کلم پڑھیا اشراف نہ ہومن تے جڑے ہومن اصل کمینے پتل کدے نہیں سونا بندا پاویں جڑیے لال نگینے چھوم کدے نہیں سخی ہوندا پاویں ہومن لکھ خزینے واپس آ جا بھلیا رایا جڑے راتوں ٹرے آئیں او راہ نہیں ہو واپس آ جا بھلیا رایا جڑے راتوں ٹرے آئیں او راہ نہیں ہو آ تینوں سدھا میں راہ دساں تے ہو سکدے بھی گمراہ نہیں ہو تے ایک رستہ سدھا جنت جاندا ہے تو ہور کسے راہ جا نہیں ہو مرزاں دی شفا ہے رب کول کسے ہور دے کول شفا نہیں ہو حضرات اللہ تعالیٰ نے اس جہان دے اندر جڑی بھی چیز پیدا فرمائی ہے اللہ نے دو چیزاں نو اس چیز دے نال جوڑ دیتا ہے ایک عروج تے ایک زوال اور اللہ پاک نے کوئی ایسی چیز نہیں بنائی جدے نال عروج ہوئے زوال نہ ہوئے جس طرح کہ سورج نکل دے پھر غروب ہو جاندہ دن چڑھ دے اگر دن چڑھے تو پھر شام بھی پہ جاندی ہے اسی طرح غلاب پھول کھل دے تو پھر مرجا بھی جاندہ اسی طرح اللہ پاک نے انسان نو زندگی عطا فرمائیے اے عروج تے ایک دن آنا ہے زوال موت والا پیغام آنا ہے کل نفس ذائقۃ الموت فرمایا اگر زندگی ہے تے او دے نال موت بھی اشا بنائیے حضرات اللہ پاک نے ہر چیز دے نال عروج زوال دا ذکر فرمایا لیکن میں قرآن و حدیث دیا مطالعہ کیتا میں نے پتہ چلیا کہ تین چیزاں ایسیاں نے جدے نال عروج زوال کدے نہیں آ سکدا جڑیاں تین چیزاں جس بندے دے کول ہونگیاں اللہ پاک انہوں عروج عطا فرما دیندہ اگر اے چیزاں کسے قوم دے اندر آ جان گیاں قوم ٹر بھی جائے گی او دا نام زندہ رہے گا اگر اے تین چیزاں کسے آدمی دے کول آ جان گیاں بندہ ٹر جائے گا اللہ پاک او دا قیامت تک نام زندہ رکھن گے حضرات تین چیزاں ایسیاں نے جدے نال اللہ پاک بندے نو بڑا ہی عروج عطا فرماندہ اگر بندے دے گھر دے باہر لین کروزر فارچونر کھڑی ہوئے لیکن اے تین چیزاں نہ ہون او بندہ کنگالے او بندہ غریب ہے تے جس بندے دے کول ایک کلی ہوئے رہن جوگی تے تین چیزاں نے اللہ پاک اس بندے نو بڑیاں عزتاں دیتیاں نے اللہ دی رحمت اللہ پاک دی اے نعمت بڑی محبت دے نال آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اساں ویکھنا کہ تین چیزاں ساڈے کول بھی ہیں کہ نہیں اپنے امام دا محاسبہ کرنا اپنی زندگی دا یہ تین چیزاں کیریاں نے پہلی چیز جو ہے وہ ایمان ہے دوسری چیز جس بندے کو ایمان ہوئے وہ دے کول دنیا دی ہر چیز موجود ہے جس بندے دے کول ایمان ہے دوسرا علم امام دے ذریعے بھی اللہ عزت دیندہ علم دے ذریعے بھی اللہ عروج دیندہ اور جڑا ایمان والا ذکر بندہ ہوندہ جس طرح حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے ایمان لے آمدہ نبی پاک تھے بڑے بڑے ظلم کیتے گئے لیکن ڈولے نہیں انہوں ایمان کیا جاندہ آج بھی 1400 سال بعد انہاں ممبر و محراب تے اس ایمان والے دا ذکر کیتا جاندہ دوسرا علم ہے
علم دے ذریعے اللہ بڑا عروج دیندا ہے۔ تیسری بات، بڑی محبت نال قرآن و حدیث اندر اللہ پاک نے جنہ دا ذکر فرمایا او قرآن ہے۔ بندہ قرآن نال محبت پا لوے، او دے مرن تو بعد بھی اللہ عروج زوال نہیں آ سکدا۔ تین چیزاں جس بندے دے کول موجود نے، بڑی محبت نال اللہ پاک دے قرآن پاک شروع کرن تو پہلا اللہ تعالیٰ نے اس باب دا ذکر فرمایا۔ بڑی محبت دے نال میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ آج کافر ساڑھے تے ٹوٹ کے پہ گئے، بڑے بڑے غیر مسلم لوگ ساڑھے تے چڑھائیاں کر دینے، صرف او دی وجہ اے ہے کہ اسی انہاں تینہ چیزاں تو دور آں تے جڑا انہاں تینہ چیزاں نو اپنا لیندہ ہے اللہ پاک دی رحمت، اللہ پاک اس بندے نو کتنی عزت دیندہ ہے۔ پہلی چیز ایمان ہے، ایمان والے دا ذکر اللہ نے قرآن دے شروع دے اندر کیتا ہے۔ قرآن سننا درا عزیزان من آمری مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ او لوگو قرآن کتاب بھی آلائے اور جس پیغمبر دے سینے تے آئیے او پیغمبر ساری کائنات دا سردار جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ رب دا قرآن سنیا جی فرمایا الف لام میم حروف مقطعات نہ کیا جاندہ اس لفظ نو ادا ترجمہ اللہ ہی جان دینے، اللہ تو علاوہ کوئی نہیں جاندہ۔ ادا ترجمہ کیے امام بیضاوی رحمت اللہ علیہ فرمان دینے الف تو مراد اللہ دی ذات، لام تو مراد الجبریل دی ذات اور میم تو مراد محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ قرآن پہ جنوالے جبریل لیون والا میرے محمد سینے تے نازل ہویا صلی اللہ علیہ وسلم۔ اگے قرآن دا ذکر فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ فرمایا اے کتاب لا ریب، ایدے اندر شک نہیں جے ہو سکدا، لا ریب فیہ اس کتاب دے اندر شک کوئی نہیں۔ حکومتاں اوندیاں رہن گیاں میرے ابیرہ سنیاں جے، حکومتاں بدل دیاں رہندیاں نے لیکن اللہ دا قرآن نہیں جے بدل سکدا۔ وزیر بدل جان گے رب دا قرآن نہیں جے بدل سکدا، زمانے بدل جان گے رب دا قرآن نہیں جے بدل سکدا۔ میرے ابیرہ سنیاں دے اے سارا زمانہ بھی بدل جائے گا، نہ قرآن دی زیر بدل سکدیے نہ ہی قرآن دا زبر بدل سکدا وے۔ اے قرآن اللہ دی کتاب لا ریب فیہ، فرمایا اس قرآن دے اندر شک کوئی نہیں۔ جڑا شک کرے گا وہ مسلمان ہو سکدا نہیں جے ہو سکگا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ ہے قول محمد قول اللہ، فرمان نہ بدلا جائے گا۔ اے قرآن اے نورانی شیشہ تے جڑا سدھی راہی پاوے، اے قرآن
نورانی شیشہ تے جڑا سدھی راہی پاوے جیڑا بھی انو پردہ جاوے تے او اتائی چڑھدا ہے جاوے زمانے بدل سکدے نے قرآن بدل سکدا نہیں بدل سکدا اے قرآن سننا درا عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا آکھیا سنیا نے فرمایا الذین یؤمنون حضرات قرآن پہلا پارا الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ متقی لوگ کون نے ہدایت والے لوگ کون نے جنہاں دے دلوں دے اندر ایمان زیادہ وے اللہ فرماندے نے فرمایا وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ وَمَا أُنزِلَ من قبلك وبالآخرة هم يوقنون فرمایا ایمان والے او لوگ نے الذین یؤمنون جڑے ایمان رکھ دینے غیب تے ویقیمون الصلاۃ اور نماز قائم کر دینے ومما رزقناہم فکون جڑا اللہ نے رزق دیتا وے او دے وچوں خرچ کر دینے والذین یؤمنون بما انزل الیک اور ایمان رکھ دینے جڑی کتاب اللہ نے نبی پاک دے سینے تے نازل کیتی اور جڑی کتاب پہلے نبیاں تے آئیاں تورات انجیل زبور وبالآخرۃ ہم یوقنون فرمایا او آخرت بھی ایمان رکھ دینے فرمایا اولئک اللہ دم من ربہم و اولئک هم المفلحون فرمایا اے ہوئی فلاح پان والے مومن نے اے ہوئی ایمان والے نے جڑے اللہ تے بھی یقین رکھ دینے جڑے نبی پاک تے بھی یقین رکھ دینے جڑے آخرت بھی یقین رکھ دینے نوجوانوں اللہ نو ویکھیا کوئی نہیں لیکن یقین رکھیا وے کہ اللہ بھی ایک ذات جن نے ساری کائنات نو پیدا فرمایا وے آخرت دا پتہ کوئی نہیں لیکن یقین ایمان والا یقین رکھ دے لیکن یقین قیامت دا دن آن والا وے اسا نبی پاک نو ویکھیا کوئی نہیں لیکن نبی دی ذات تے یقین رکھیا وے ایک آمینہ دے لال سن جنہاں دا نام سی محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی بن کے آئے نے انہوں ایمان کیا جاندہ ایک اور مقام سنیا نے فرمایا قد افلح المؤمنون فرمایا مومن پتہ کون ہے الذین هم فی صلاتہم خاشعون لوگوں پتہ چلے گا کہ اسی ایمان والے ہیں میاں کہ نہیں اے ایمان والے امدہ ذکر میرے ابیرہ فرمایا جڑے ایمان والے ہوندے نے بھائی ایمان امدہ ذکر نہیں جے کر رہا فرمایا الذین هم فی صلاتہم خاشعون فرمایا اپنی نمازاں دے اندر ایمان والے خشوع خضوع پیدا کر دینے والذین هم عن اللغو معرضون فرمایا بہودہ گلہ نہیں کر دے نوجوانوں آج یارب دیا محفل اندر بے کے بہودہ گلہ کرنے والے آؤ بے حیائی والیاں گلہ
گلا کرنے والے آؤ اے یاراں دے اندر بہ کے اے بڑے بڑے لوگ مذاق کر دے رہے اے بڑیاں بڑیاں بے حیائی والیاں گلاں کر دے رہے اے میرے ابیرا فرمایا ایمان والے غلط گلاں بھی نہیں جے کر دے اعراض کر دے نے انج دیاں گلاں تو اگے اللہ فرماندے نے والذین هم لفروجہم حافظون فرمایا ایمان والے اپنی شرمگاہ دی حفاظت کر دینے میرے ابیرا اے نوجوانوں یاد رکھیا دے بغیرتی دی زندگی کوئی زندگی نہیں دے حیا والے بندے دا لوگ احترام کر دینے حیا والے دی عزت ہوندی ہے معاشرے دے اندر بے حیا بندہ مر جاوے او دا لوگ نام لینا بھی چھڑ دیندے نے حیا ہووے اکھاں دے اندر او دا نام مرن تو بعد بھی زندہ ہوندا رے فرمایا ایمان والے اپنی شرم گاواں دی حفاظت کر دینے میرے ابیرا سنیا تے بڑی محبت نال فرمایا ایمان والے جڑے ہوندے نے آؤ میں تانوں دسا ایمان والا حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی نے فرعون دے دربار اندر انہاں دے قتل دا ارادہ بن رہا وے فرعون نے اعلان کیتا وے موسیٰ جتھے نظر آوے مار دیتا جاوے ایک بندہ اٹھے آوے نوجوانوں ایمان ایدہ نام جے ایک بندہ اٹھے دوڑ دا حضرت موسیٰ علیہ السلام دے کول آیا آکے آمدہ موسیٰ اے اللہ کا چھڑ دے وہ تواندے مارن واسطے اے تواندے پیچھے لوگ آرے نے حضرت موسیٰ علیہ السلام نکل جان دینے میرے ابیرات اللہ فرمان دینے فرمایا جس بندے نے حضرت موسیٰ علیہ السلام نو گواہیاں دیتیاں نے اللہ اے سمندری والے پوچھ دینے او بندہ کون سی رب دا قرآن فرمایا وقال رجل مؤمن من آل فرعون یکتم ایمانہ فرمایا او بندے دا اسا نام مومن رکھ دیتا وے ایمان والا رکھ دیتا وے کہ قیامت تک انہوں مومن کہہ کے پکاریا جائے گا اور لوگوں ایمان والا کئی زمانے ٹر گئے آج بھی اس ایمان والے دا ذکر ہو رہا وے ایمان بڑی بڑی چیز نوجوانوں جس بندے دے کول ایمان ہووے نا او دا اللہ نام زندہ رکھ دارے اور جس بندے تو ایمان ہووے نا اللہ انہوں بڑا عروج عطا کر دارے اور جس بندے کول ایمان ہووے نا دریا بھی رستے بنا دین دارے اور جس بندے کول ایمان ہووے نا او کوڑے بھی بانیاں دے اندر نسا دین دینے اور جس بندے کول ایمان ہووے نا اگاں ٹھنڈیاں پہ جاندیاں جے ایمان ہووے اور جس بندے دے کول ایمان ہووے نا جیلاں دے دروازے بھی ٹوٹ جاندے نے اور جس بندے دے کول ایمان ہووے نا میرے ابیرا کرون دے سامنے میں ڈٹ جاندا رے ایمان والا بندہ کسے کولو نہیں ڈردا ایمان والا جدوں میں ڈردا اللہ پاک دی ذات دے کولوں ڈردا وے ایمان والا کسے دی پرواہ نہیں جی کردا ایمان بندے دے دل اندر ہووے تے او زلیخا دے کمرے دے اندر زلیخا دے ارادیاں کولوں میں بچ جاندا رے میرے ابیرا ایمان ہووے کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کریاں کہے یوسف زلیخا تائیں ہزاراں کلیاں مٹی دے بچر لیاں میرے ابیرا عرب دا کیتا وینا حضرت نبی یوسف علیہ السلام فرمان دینے کالا معاذ اللہ من رب دے کولون ڈر لگ داوے فرمایا دروازے سارے بند نے کسے دا خوف کوئی نہیں حضرت یوسف علیہ السلام ایمان دل دے اندر فرمایا میں دنیا والیاں کولون نہیں ڈر دا
ایک ذات آسمان تے بیٹھی ہوئی ہے نوجوانا بند کمرے دے اندر کسے غیر محرم دے نال لیٹن والے آؤ بند کمرے دے اندر دروازہ بند کر کے سمجھنا میں دنیا والیاں پتہ کوئی نہیں نانا نوجوانوں ایمان ہوئے تے اللہ پاک دی بندہ نافرمانی نہیں جی کر داؤ ایمان نے بچایا حضرت یوسف علیہ السلام نو اینا کمریاں بچو جدو ایمان ہوئے اللہ عروج بھی دیندائے عزت بھی دیندائے ایمان سینا اللہ نے مصر دیاں بادشاہیاں قدماں دے اندر رکھ دیتیاں نے ایمان دا ہونا بڑا ضروری دے اول حمد ثنا الہی تے جو مالک ہر دا اس دا نام پکارن والا تے کسے میدان نہ ہر دا بلال دا ایمان وکھیا جاوے ظلم پہ ظلم سہ کر بولے بلال ظالموں تمہارا غلط ہے خیال میں کیوں دامن مصطفیٰ چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے ایمان والے ڈٹ جاندے نے ایمان بندے کل ہوئے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون فرمایا ایمان والے ہی اصل فلاح پان والے نے ایمان بندے دا ہونا چاہیے دوسری بات سنیا دے فرمایا دوسری چیز علم ہے اللہ علم دی وجہ تو بندے نو عروج دیندہ دے اللہ علم دی وجہ تو بندے نو بلندی دیندہ دے اللہ علم دی وجہ تو بندے نو عزت دیندہ دے اے مسلمانوں اے علم دی وجہ تو اللہ پاک نے بڑے بڑے لوگاں نو عزت عطا فرمائیے علم دا ہونا میں بڑا ضروری ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک فرمان سنیا دے جگان دے پیر رب دے حبیب آمینہ دے لال جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم دا ایک غلام سنیا دے روایت وَأَنْ أَنَسٍ قَالَ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت انس فرمان دینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من خرج فی طلب العلم فہو فی سبیل اللہ حتی یرجع فرمایا نبی علیہ السلام فرمان دینے جڑا سفر کردہ جڑا نوجوان علم حاصل کرنا واسطے نکل داوے فرمایا میرے آقا فرمان دینے فہو فی سبیل اللہ او اللہ دی حفاظت دے اندر آ جاندہ وے جڑا علم حاصل کرنا جاندہ رے نوجوانوں دوسری حدیث سنیا رے آقا فرمان دینے خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا او بھی بندہ کامیاب جڑا قرآن دا علم سکھ دا بھی اگے سکھام دا بھی علم دی گل آئیے تو سنیا دے دارا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا قرآن دا علم سکھن جاندہ آسمان دے فرشتے او دے پیرام دے تھلے پر بچھا دین دینے اور میں نے یاد آئے حضرت عبداللہ حضرت عمر بن عبدالعزیز میرے عبیرہ توجہ کرنا دارا وقت حکمران بن گئے نے وقت بادشاہ بن گئے نے اکھان دے اندر آنسوان دیا جڑیاں نے تے لوگ قوم والے کٹھے ہو کے آ جاندے نے فرمایا عمر بن عبدالعزیز جی آج وقت دے حکمران بنے ہو تے اکھان دے اندر آنسوان دیا جڑیاں نوجوانوں آج ساڑے معاشرے دے اندر کوئی چیئرمین بن جاوے تے ساری
ساری رات باجیاں دیاں آوازاں، ساری ساری رات ٹولاں دیاں آوازاں، کوئی ایم پی ایم این اے بن جاوے اور سارے محلے نو ساری رات دس داوے میں فلاں بن گیا، اللہ نے منو فلاں بنا دیتا وے۔ میرے ابیرا عمر بن عبدالعزیز وقت دے حکمران بنے نے تے اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے۔ میرے ابیرا فرمایا آکھیا آج میرے تے نہ آج میں وقت دا حکمران بن گیا ماں، اللہ پاک نے میرے کندیاں تے بڑیاں ذمہ داریاں لا دیتیاں نے۔ حضرت عمر بن عبدالعزیز فرمان دے نے فرمایا منو 7 عالم دین چاہی دے نے، نوجوانوں علم دی قدر سنیاں دے دارا فرمایا منو 7 عالم دین چاہی دے نے، میری حکومت دے اندر جڑے منو سمجھان دے رہن گے میں اسی طرح اپنی حکومت چلاندہ روانگا۔ حضرت عمر بن عبدالعزیز ایسا حکمران بنے نے۔ میرے ابیرا حکمران دا مانا ہوندا وے عوام دی خدمت کرنے والا، بے قسم دا سہارا بننے والا، لوگاں مجبوراں دیاں فریاداں سننے والا، غریباں دا محبت کرنے والا، غریباں دے نال پیار کرنے والا، جڑا حکومت دا بڑا بادشاہ ہوندا وے او دے تے سارے لوگاں دیاں ذمہ داریاں آ جاندیاں نے۔ میرے ابیرا جدوں 7 عالم دین دا انتخاب کیتا وے علم دا ہونا ضروری ہے۔ عمر بن عبدالعزیز ایسا دور آیا وے ایسا انصاف کیتا وے جس جگہ تو بکریاں پانی پیندیاں سن اس جگہ تو شیر بھی پانی پیا کر دے سن۔ دعا کریا کر جمعے دیاں کڑیاں اندر آقا فرمان دے نے ایک ایسی کڑی ہوندی ہے جمعے اندر اللہ ہر دعا قبول کر دینے۔ اللہ سانوں میں اللہ نیک حکمران عطا فرما دے وے، اللہ سانوں میں ایسا حکمران دے وے جڑے غریب لوگاں دیاں گلاں سمجھ سکن، جڑا خادم بن کے کام کرے۔ میرے ابیرا عبداللہ حضرت عمر بن عبدالعزیز لوگوں ایک وقت ایسا آیا وے ویکھیا ایک نوجوان جا رہا وے، میرے ابیرا رستے دے اندر ایک شیر بکری پیا کھاندا وے، آندا انا للہ و انا الیہ راجعون۔ کہن لگا اج انج لگدا وے جویں عمر بن عبدالعزیز اللہ نو پیارے ہو گئے نے، انج دا انصاف ہویا وے۔ 7 عالم دین انہاں دی حکومت دے اندر انہاں دا کردار ایسا سی، علم سکھن واسطے صحابہ لمبے سفر کریا کر دے سن۔ میرے ابیرا علم سکھنا بھی ضروری ہے، سکھانا بھی آقا فرمان دے نے فرمایا جس بندے دے کول میری ایک حدیث آ جاوے او حدیث نو اگے سناوے قیامت والے دن او دا چہرہ چمکدا ہوئے گا جڑا ایک حدیث اگے بیان کر داوے۔ یارو اے ضروری نہیں رے اے علماء آ کے سناون، اگر ایک حدیث یاد لوگاں دی اصلاح کریا کر، لوگاں نو اے حدیث لوگاں تک پہنچایا کر۔ آقا فرمان دے نے او بندہ جہنم اندر جائے گا جیڑا بندہ پڑھیا لکھا ہوندا وے تے اپنا علم جیڑا وے لوگاں نو دسدا ہی کوئی نہیں، صحیح گل لوگاں نو نہیں دسدا۔ یارو ایک گل یاد رکھیا دے رب دی قسم ایسے ایسے عالم دین اللہ پاک نے بڑا علم دیتا وے تے لوگاں نو ختمہ والے پاسے لایا ہویا اور لوگاں نو 40ویں والے پاسے لایا۔ میرے ابیرا لوگاں دیاں مساجد دے اندر صلاۃ دا حکم دیتا جاندا وے، ایسے عالم دین میرے ابیرا باپ ٹر گیا تے 11واں دن آ گیا، 11ویں دن ختم دوایا جاندا، تیسرے دن لوگاں نو بلایا جاندا۔ عالم دیناں نے انہاں نے شہید دین لوگاں نو دسیا ہی کوئی نہیں، ایسے بھی عالم دین
نے میرے ابیرا توجہ کرنا میں بڑیاں نو پوچھیا آندے حضرت جی اگر اکثر گل دسیے ساڈا رزق بند ہوندا وے اے نوجوانو اللہ دی قسم اسلام اندر اے تیسرے دن ختم دلوانا جائز نہیں رے اے 40واں کرنا جائز نہیں رے اذان تو پہلے صلات پڑھنا جائز نہیں رے میرے ابیرا اے اسلام اندر اینا چیزاں دی کوئی حقیقت نہیں رے حضرات میرے آقا فرمان دینے اللہ ایسے عالم دینو جہنم اندر سٹھے گا جڑا لوگانو اصل حقیقت گل نہیں دس داؤ اصل حقیقت علم نہیں دس داؤ میرے ابیرا ساڑے ایسے بھی جاہل نے میرے ابیرا اینا پیچھے لگ کے امام دی تلقید کر دے رہندے نے فلا امام دا ایک قول فلا امام نے انج کی تے اسی تاں کرنے آؤ نانا نوجوانو اینا نے تو اڈے کام نہیں جے آنا قرآن جیڑا بندہ صحیح معنیاں دے اندر قرآن پڑھ دے ترجمہ پڑھ دے اللہ پاک اس بندے نو سدھی رائی پا دیندا رے خود قرآن پڑھو نا سنیاں دے بڑی محبت نال علم پڑھیاں اشراف نہ ہوون تے جڑے ہومن اصل کمینے پتل کدے نہیں سونا بندا پاویں جڑیے لال نگینے چھوم کدے نہیں سخی ہوندا پاویں ہومن لکھ خزینے باج توحید بلیاؤ جنت نہیں لبنی پاویں مریے بچ مدینے میرے ابیرا گل مک دی مقام سنیا دے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نا حضرات دنیا تے تشریف لے آئے نے ایک عیسائی دے کول حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ حج کلمہ نہیں پڑھے آؤ ایک عیسائی دے کول آئے نے تے آکے آمدے نے میں نو علم سکھایا جاوے عیسائی آخری ویلا وے آمدہ صحیح علم سکھنا چاہنا میں خجورہ مالی بستی دے اندر ایک بندہ آئے گا او دا نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم اگر زندگی اندر ٹر گیا نا تے تینوں اصل دین دا پتہ لگ جاوے گا حضرت سلمان فارسی عمر بڑی ہو گئی ہے لوگانوں پوچھ دینے یارو ایتھے مخجورہ مالی بستی کنوں کیا جاندہ وے فرمایا او دا نام مدینہ ہے اللہ تونوں میں مدینہ دیا حاضریاں نصیب فرمائے حضرت سلمان فارسی ایک کافلہ مدینے والے جا رہے آوے اس کافلے دے اندر کسے آواز دین والے نے آکھیا مدینے دے اندر ایک باغ اوتھے خادم دی ضرورت اس باغ دا تیان رکھن والا ہوئے اے مسلمانوں سنیا دے حضرت سلمان فارسی اللہ پاک نے بڑا پیسہ دیتا ہوئے بڑے رئیس آدمی امیر آدمی نے امیر زادیاں نو چھڑے ہیں تے نبی پاک دے کل علم حاصل کرم دی گرز نہ نکلے نے مدینے دا اقدبار آیا مدینے دے بدار آئے نے میرے ابیرا باغ دی دیکھبال کر دیا اسے آواز دین والے نے آکھیا اے مسلمانوں مدینے دے اندر ایک محمد نام دا بندہ آیا بے صلی اللہ علیہ وسلم میرے ابیرا عیسائی جڑا سی اور دسیا سی سلمان او صدقہ نہیں کھاندا او توفہ قبول کر داوے او دی کمر دے پیچھے مہر نبوت اے تینوں میں او دی پہچان پیاندہ سناواں میرے ابیرا حضرت سلمان فارسی خجوراں لیانے تے چال دے نبی پاک دے کول آئے نے ہجے پتہ کوئی نہیں آکھیا سونے اے خجوراں صدقے دیاں نے رکھ لو آقا فرماندے نے ساڈے تے اے صدقہ حرام واپس لے جاؤ اے دوسری مرتبہ آیا ہمدا سونے اے میں خجوراں تحفے دے طور تے لے آیا آقا علیہ السلام نے رکھ لیاں نے اے نوجوانوں اپنے یارا بیلیاں نو تحفے دینا اے سنت
सुन्नत मुस्तफा दी थोड़ा जिहा तोहफा देवेगा ए मुहब्बत दे नाल वधदी है ए नाल प्यार वधदा वे सर्दियां आ जावन कोई शीद लैके देना नबी पाक अलैहि सलाम दी सुन्नत हजरात तीसरी मरतबा जदों इन्हां ने वेखिया कलमा पढ़ के दायरा इस्लाम अंदर आए ने जदों कलमा पढ़ लिया वे हुण इसे तलाश दे अंदर मैं नबी पाक दी मोहर नबूवत नु वेखा एक सफर ते हवा चली है मेरे आका दी मोहर नबूवत नु वेंदा आंदा सोनिया मैं सही पहुंच गया वां अल्लाह दे पैगंबर इल्म हासिल करने वास्ते सफर कर दिया मैं बुढ़ा हो गया वां इल्म हासिल कीता वे अज टुर गए ने क़यामत तक असी रहिए ना रहिए एक ऐसा दिन आएगा लोगों क़यामत तक हजरत सलमान दा जिक्र होंदा रहेगा ईमान वाले नो अल्लाह उरूज देंदा रे इल्म वाले नो अल्लाह बड़ा उरूज देंदा रे और मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहि सलाम गारे हिरा दे अंदर आका अलैहि सलाम बैठे ने ते हजरत जिबरील ने आखे सोने इकरा बिस्मि रब्बिकल लज़ी खलक आका फरमांदे ने मा आना बिकारिन फरमाया मैं पढ़िया नहीं फरमाया सोने याद करो ना लोगों इल्म सिखाया हजरत जिबरील ने मेरे मुस्तफा नो और मेरे आका अलैहि सलाम ने सहाबा नो सिखाया लोगों इल्म हासिल करना कितना जरूरी है तीसरी गल सुनिया दीदारा फरमाया अल्लाह इमाम दी वजह तो इज्जत भी देंदा उरूज भी देंदा वे इल्म दी वजह तो अल्लाह मुकाम देंदा रे तीसरी तीर कुरान फरमाया अल्लाह कुरान दी वजह तो बंदे नो इज्जत अता कर देंदा रे मेरे अबीरा कुरान सुनिया रे फरमाया अर्रहमानु अल्लमल कुरान खलकल इंसान अल्लमहुल बयान अश-शम्सु वल कमरु बिहुस्बान वन नजमु वश-शजरु यस्जुदान वस-समाअ रफअहा व वज़अल मीज़ान अल्लाह ततगौ फिल मीज़ान वअकीमुल वज़न बिलकिस्ति वला तुखसिरुल मीज़ान वल अर्ज़ मदहा लिल अनाम फीहा फाकिहतु वन नख्लु ज़ातुल अकमाम वल हब्बु ज़ुल अस्फ़ी वर रैहान फबि अय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान खलकल इंसान मिन सलसालिन कल फखार व खलकल जान्न मिन मारिजिम मिन नार फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान लोगों कुरान पढ़िया जावे अल्लाह बड़ी इज्जत अता फरमा देंदा ने नौजवानों साडे ते अज तंग दस्तियां मुसल्लत ने ओदी वजह एवे असां कुरान तो मुंह फेर लिया वे एक आलम दीन सऊदीया दा वाक़या एक आलम दीन दावत किसी दे घर दे अंदर आए ने दावत खाना खादा ते उस जगह ते रियाल पैसे मौजूद ने इन्हां पैसे पकड़े ने ते कुरान दी जिलद खोल के विच रख दिते ने आलम दीन वापस गया वे ते घर वाले कहंदे ने वेखो पैसे पैसे भी लै गया ते दावत भी खा गया वे इन्हां गल्लां कीतियां अगला साल आया इन्हां जान बुझ के पैसे रख दिते ने आलम दीन पकड़ के कुरान अंदर रखन लगे ने आंदे ने ले जाओ पिछली दफा भी लैके गए सो इन्हां आलम दीन ने कुरान फड़िया इंज जिलद खोलिए आखिया तुहाडे पैसे ते रियाल ए कुरान दे अंदर ने हवा
دی وجہ تو او ڈرے سن او لوگوں افسوس ہے 1 سال ہو گیا تسا قرآن کھول کے نہیں ویکھے آؤ اور میرے پاک پیغمبر آمینہ دے لال بیٹھے نے تے ایک آن والے قبیلے والے چند لوگ آئے نے آ کے آمدے نے سونے آؤ سانو کوئی امام دیو نا امام دیو ساڑیاں نمازاں پڑھاوے جڑا ساڑا سانو مسلے تے کھلو کے قرآن سناوے آقا فرماندے نے اے سارے کٹھے ہو جاؤ فرمایا عمر بن سلمانو اپنا امام بنا لو عمر بن سلمانو امام بناؤ نا آکھیا او تے بچاوے او دی عمر بڑی تھوڑی سونے آؤ عمر بن سلمان بچاوے حدے فرمایا توڑے سارا نلو زیادہ انہوں قرآن تے یاد عمر بن سلمانو امام بناؤ نا لوگو سارے قبیلے داؤ امام بنے تے قرآن دی وجہ تو لوگو قرآن دی وجہ تو اللہ بندے نو بڑیاں عزتاں عطا کر دیندے رے بڑا شان عطا فرما دیندے رے مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دینا لآیا بہارا مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دینا لآیا بہارا میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام اعلانو جنا سینے لایا اللہ نے اونا تینے کیتیاں بہارا حضرات اللہ پاک 3 وجہ تو بندے نو عزت دیندہ ہے جڑا بندہ ایمان والا ہوندہ حقیقت ایماندار بندہ جڑا ہوندہ اللہ پاک نے اونا دا ذکر فرمایا ایمان والا بندہ غیب تے بھی ایمان رکھ دا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون فرمایا وہ غیب تے علم رکھ دا ہے اللہ پاک نے دیکھیا نہیں پھر بھی یقین رکھ دا کہ اللہ پاک دی ذات مشکل کشا ہے اور لوگوں میں ایک گل یاد آ گئی ہے اے جڑے 5 دسمبر کرسمس ڈے دا دن آ رہا ہے اور لوگوں دے اندر شامل نہ ہونا بڑے بڑے ایم پی اے کیک کٹ دینے بڑے بڑے ایم این اے جا کے کیک کٹیا جاندہ ہے تو انہوں حقیقت اندر نہیں پتا ایک کیک کس چیز دا کٹیا جاندہ ہے اسرا حضرات کرسمس ڈے دی اے جڑی مبارک باد دینا بھی حرام ہے مبارک باد لینا بھی حرام ہے ساڑھے نوجوانانو ساڑھے مسلمانانو نہیں پتا کیا کرسمس ڈے کنوں کیا جاندہ حضرات ہے جڑے عیسائی نے اے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا سمجھ دے نے اونا دی پیدائش دے موقع تے اے کرسمس ڈے منایا جاندہ ہے کرسمس ڈے دی محفل اندر جانا بھی حرام ہے ساڑھے عیسائی پائی اسی عزت کرنے اسی احترام کرنے لیکن یاد رکھے آدھے اے رب دا قرآن ہے ساری دنیا دے مولویاں دیاں زبانہ غلط ہو سکدیاں نے پیران دیاں زبانہ غلط ہو سکدیاں نے رب کائنات دا اے قرآن غلط نہیں ہو سکدا اے مسلمانوں اللہ پاک نے قرآن اندر اس باب دا ذکر فرمایا اللہ دا قرآن فرمایا قل هو اللہ احد اے 30واں پارہ ہے ایدہ ترجمہ قل هو اللہ احد فرمایا کہہ دیو اللہ ایک احد ایک نو کیا جاندہ اللہ الصمد فرمایا اللہ بے نیاز ہے لم یلد و لم یولد نہ اللہ کسے دا بیٹا ہے نہ ہی کوئی اللہ دا بیٹا ہے ولم یکن لہ کفوا احد وہ ہمیشہ تو کلا ہے وہ کلا رہے گا وہ دی صفات اندر وہ دے کمالات اندر کوئی بھی شریک نہیں ہو سکتا حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی ضرور نے اللہ دے بیٹے نہیں
نہیں ہو سکتے انہاں محفلاں اندر نہ جایا جے اور جتھے عقیدے دی گل آ جاوے اور بندے نو مرنا مٹنا بھی پہ جائے مٹ جاوے لیکن انہاں دیاں محفلاں دے اندر اور ایک کرسمس ڈے دی مبارک دینا اسلام اندر جائز نہیں دے اسلام اندر ایڈا وجود نہیں دے اللہ الصمد اللہ کلا ہے قیامت تے آ سکدی ہے اے سورج مغرب دی طرف نکل سکدا ہے زمین آسمان دا نظام ختم ہو سکدا وے اللہ دا نہ کوئی شریک ہے تے بولو اللہ دا کوئی شریک ہو سکدا نہیں جے ہو سکدا او دیاں صفتاں او دے تک ہی رہن دیو او دے کمالات او دے تک ہی رہن دیو او وحدہ لا شریک ہے انہو علیم بذات الصدور اللہ دلان دے راز جانن والا اے کرسمس ڈے منانا اسلام اندر اے جائز نہیں اللہ پاک سانو قرآن و سنت دے مطابق صحیح سمجھ عطا فرمائے